ڈرگ کوئین پنکی دے خلاف قتل دا مقدمہ وی سامنے آ گیا۔ انمول پنکی کراچی دے وچ قتل دے مقدمے وچ نامزد نکلی۔ ملزماں دے خلاف شہروز نامی شہری دی مدعیت وچ بغدادی تھانے وچ مقدمہ درج ہے۔ 9 مئی نوں درج ایف I R دے وچ 7 مئی نوں نشئی دی حالت ہلاکت دا ذکر ہے۔ پنکی دا ناں لاہور دے وچ درج منشیات دے مقدمے وچ وی لبھ گیا۔ ملزماں دے بھرا ریاض بلوچ تے 2022 دے وچ گرفتاری دے بعد بھین دا ناں دسیا تے پنکی دے بھرا دے خلاف تھانہ کوٹ لکھپت وچ مقدمہ درج ہویا۔ ملزمہ پنکی فرار ہون دے وچ کامیاب ہو گئی سی۔ منشیات تے غیر قانونی اسلحہ کیس وچ ملزماں دا 3 روزہ جسمانی ریمانڈ منظور۔ گزشتہ روز ملزماں دی بغیر ہتھکڑی عدالت وچ پیشی اتے اعلیٰ حکام دا نوٹس۔ وی آئی پی پروٹوکول دین اتے S H O garden, دو لیڈی کانسٹیبل سمیت پنج اہلکار معطل۔ واقعے دی انکوائری ایس ایس پی ساؤتھ دے سپرد اے۔ 3 دیہاڑیاں دے وچ تفصیلی رپورٹ طلب۔ مقدمے دی تفتیش لئی ڈی I جی ساؤتھ دی نگرانی وچ ٹیم تشکیل۔ ڈرگ کوئین پنکی دی گرفتاری توں متعلق نویں انکشافات۔ پنکی نوں اک ہفتہ قبل لاہور صدر ڈویژن دے اک تھانے دی حدود توں پھڑیا گیا۔ ملزمہ انمول نوں حساس ادارے نے ڈیوائس لوکیٹر توں ٹریس کیتا۔ تفتیشی حکام دے مطابق پنکی نے شناخت لکان لئی اپنی انگلیاں تیزاب نال ساڑیاں۔ ملزمہ کراچی توں فرار ہو کے لاہور وچ منشیات دی خفیہ لیبارٹری وی چلاندی رہی۔ کوکین نوں ہور مہلک بنان لئی خطرناک کیمیکلز دا استعمال کردی سی۔ انمول عرف پنکی ریڈ وائن بنان دی وی ماہر ہے۔ پنکی دا لاہور وچ مبینہ طور تے پولیس افسر نال شادی دا وی دعویٰ۔ ملزمہ نے دسیا، کوکین دے خریداراں وچ شوبز انڈسٹری دی شخصیات وی شامل نیں۔ 16 توں 20 ورھیاں دے منڈے کڑیاں نوں سب توں ودھ کوکین دا عادی بنایا۔ پنکی دا تفتیش وچ پولیس اہلکاراں نوں کروڑاں دی مبینہ رشوت دین دا وی دعویٰ۔ کراچی پولیس دی سنگین غفلت یا پنکی نوں بچاؤن دی مبینہ کوشش۔ ایف I R دے وچ گھر دا پتہ ہی غلط لکھ دتا۔ ایف I R دے متن دے مطابق ملزمہ نوں کراچی گارڈن بلال آرکیڈ توں گرفتار کیتا گیا۔ مقدمے دے وچ درج پتے اتے 8 سال توں کوئی ہور خاندان رہائش پذیر۔ متاثرہ خاندان دا آکھنا ہے، انمول عرف پنکی نوں نہیں جاندے۔ پولیس نے ساڈے گھر دا پتہ ایف I R دے وچ کیوں پایا؟ فلیٹ مالک نے فیملی نوں فلیٹ خالی کرن دا آکھ دتا۔ پولیس دی غفلت دی وجہ دے نال سخت ذہنی اذیت دا شکار ہے۔ شاپ والوں کے پاس جاؤ گے، جوتیاں گر جائیں گی تم لوگوں کی، جوتیاں۔ اتنی شاپس ہیں، اتنی شاپس ہیں، آپ لوگ دیواروں میں ٹکریں مارو گے، اپنے بال نوچنے لگ جاؤ گے کہ یار، یہ کیا بندگی ہے یہ؟ بیچ رہی بھی فل دھڑلے سے ہوں، ٹھیک ہے، روک سکو تو روک لو، چیلنج ہے۔ اصل میں نا، آپ لوگوں کی عقل ہی گھٹنوں میں، پورے کراچی میں اندھیر ڈالا ہے۔ روک سکو تو۔ گرفتاری توں پہلے کوکین ڈیلر انمول عرف پنکی دی آڈیو وی سامنے آ گئی۔ مبینہ آڈیو وچ پنکی پولیس نوں آکھدی رہی، پورے کراچی وچ ہنیر پایا ہویا ہے، 15 سالاں توں تسی لوک میرا کجھ نہیں وگاڑ سکے۔ جس دن پنکی دی طرح سوچن لگ جاؤ گے، برانڈ بن جاؤ گے۔ اک ہور آڈیو وچ پنکی نے آکھیا، میری گرفتاری دے بعد وی کم انج ہی چلدا رہے گا، کم اک مرد سنبھالے گا۔ امریکی صدر 2 روزہ دورے اتے اج چین اپڑن گے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی چین روانگی توں قبل ایران نوں نویں دھمکی۔ ایران درست فیصلہ کرے، ورنہ اسی اپنا کم مکمل کر دیاں گے۔ چینی صدر دے نال ایران دے حوالے نال تفصیلی گل ہووے گی۔ ایران دے معاملے اتے چینی صدر سمیت کسے دی مدد دی ضرورت نہیں۔ ایران نوں اپنی تعمیر نو دے وچ 25 ورھے لگن گے۔ امریکہ تے چین دنیا دی دو سپر پاورز نیں۔ چینی صدر سال دے آخر دے وچ امریکہ آؤن گے۔ امریکی صدر دی اک واری فیر ایران جنگ دے تنازعے وچ پاکستانی قیادت دی تعریف۔ آکھدے نیں، پاکستانی مذاکراتی عمل دے وچ شاندار رہیا ہے کہ فیلڈ مارشل عاصم منیر تے وزیراعظم شہباز شریف بہترین شخصیات نیں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی آکھدے نیں، امن دی راہ وچ سب توں وڈی رکاوٹ امریکہ دا دھمکی آمیز رویہ، اشتعال انگیزی بیان بازی تے بے ایمانی ہے۔ تہران وچ ناروے دے نائب وزیر خارجہ نال ملاقات دے بعد عباس عراقچی نے آکھیا، ایران سٹریٹجک گزرگاہ لئی بین الاقوامی قوانین دے مطابق ضوابط تیار کر رہیا ہے۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی نے آکھیا، ایرانی مسلح افواج کسے وی منظرنامے لئی تیار نیں۔ دشمنی دی جرأت کرن آلیاں نوں سخت سزا دتی جاوے گی۔ دنیا بربریت تسلط مسترد کردی ہے تاں ایران دے حق وچ بولے۔ ایرانی نائب وزیر خارجہ کاظم غریب آبادی دا آکھنا ہے، دھمکیاں تے زبردستی دے سمجھوتیاں نال حقیقی امن قائم نہیں کیتا جا سکدا۔ جنگ دا مستقل خاتمہ، نقصانات دا ازالہ، ناکہ بندی تے پابندیاں دا خاتمہ مذاکرات وچ ایرانی اصول نیں۔ نائب وزیراعظم اسحاق ڈار تے چینی وزیر خارجہ دا ٹیلیفونک رابطہ، حالیہ علاقائی پیش رفت اتے تبادلہ خیال۔ ایران امریکہ روابط آسان بناؤن لئی پاکستانی کوششاں دا وی جائزہ۔ چینی وزیر خارجہ پاکستان دے تعمیری ثالثی کردار دے معترف، حمایت دا اعادہ۔ دوواں دا پائیدار جنگ بندی، ہرمز توں معمول دی آمد و رفت یقینی بناؤن اتے زور۔ فریقین دا باہمی دلچسپی دے امور اتے قریبی رابطے برقرار رکھن اتے اتفاق۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا اماراتی صدر نال ٹیلیفونک رابطہ، مشرق وسطیٰ دی صورتحال اتے تبادلہ خیال۔ دوواں صدور دے درمیان سٹریٹجک تعاون اتے وی تبادلہ خیال۔ امریکہ تے امارات دے درمیان شراکت داری مضبوط بنان اتے اتفاق۔ اودھر سعودی ولی عہد تے اماراتی صدر دا وی فون اتے رابطہ، خطے دی صورتحال اتے تبادلہ خیال۔ برطانیہ آبنائے ہرمز محفوظ بناؤن دے لئی ڈرون تے جہاز بھیجے گا۔ برطانوی وزیر دفاع جان ہیلی دا آکھنا اے، ایہہ مشن مناسب حالات وچ فعال کیتا جاوے گا۔ اپنے اتحادیاں دے نال رل کے کثیر الملکی مشن دفاعی، خود مختار تے مؤثر ہووے گا۔ برطانیہ نے اس مشن لئی 11 کروڑ 50 لکھ پاؤنڈ دی نویں فنڈنگ وی مختص کیتی اے۔ پاکستان نوں I am F کولوں 1.3 ارب ڈالر موصول، سٹیٹ بینک پاکستان نے تصدیق کر دتی۔ اعلامیے دے مطابق پاکستان نوں I am F توسیعی پروگرام دے تحت تیجی قسط ملی اے۔ وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب نال I am F mission دی اہم ملاقات، ملکی معاشی صورتحال، آئندہ وفاقی بجٹ تے معاشی اصلاحات اتے تبادلہ خیال۔ حکومت دا معیشت نوں مستحکم تے پائیدار ترقی دی راہ اتے گامزن کرن دے عزم دا اعادہ۔ Governor state bank, chairman F B R تے اعلیٰ حکام دی اجلاس وچ شرکت۔ حکومت تے I am F دے درمیان اقتصادی اصلاحاتی ایجنڈے اتے مشاورت۔ وزیراعظم شہباز شریف دے نال وفاقی وزیر موسمیاتی تبدیلی مصدق ملک دی ملاقات۔ وزیراعظم نوں مانسون توں متعلق تیاری اتے بریفنگ دتی گئی۔ وزیراعظم شہباز شریف نے آکھیا اے کہ پیشگی اطلاعات نظام نوں ہور فعال بنایا جاوے، خطرات توں دوچار علاقیاں دی مانیٹرنگ یقینی بنائی جاوے۔ قطر توں ایل این جی دی کھیپ پاکستان اپڑ گئی۔ آبنائے ہرمز دی بندش دے بعد ایل این جی دا پہلا جہاز پاکستان اپڑیا۔ جہاز وچ تقریباً 2,12,000 مکعب میٹر ایل این جی موجود۔ تہران ولوں جہاز نوں رستہ دینا پاکستان تے قطر دے نال اعتماد سازی دی علامت اے۔ اک ہور جہاز آئندہ کجھ دیہاڑیاں وچ پاکستان لئی روانہ ہووے گا۔ جے کوئی شہری مین ہول وچ ڈگیا تاں سوسائٹی مالکاں نوں گرفتار کیتا جاوے گا۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز دا حکم۔ نجی ہاؤسنگ سوسائٹیز توں ہر مہینے کھلے مین ہولز نہ ہون دا بیان حلفی لین دا وی حکم۔ وزیراعلیٰ فیصل آباد ڈویژن وچ بچی گڑھے دے وچ ڈگ کے جاں بحق اتے برہمی دا اظہار۔ مریم نواز دی زیر صدارت کمشنر دا اہم اجلاس۔ ڈسٹرکٹ ڈویلپمنٹ پلان دے تحت مقامی ریونیو توں عوامی فلاح دے منصوبیاں دی منظوری۔ مریم نواز نے آکھیا اے کہ کجھ افسراں دی کارکردگی بہتر اے، لیکن کجھ نے صرف آئی واش بنایا ہویا اے۔ وزیراعلیٰ نے کمشنر نوں فیلڈ وزٹ کرن دا حکم دے دتا۔ خودکش حملہ آور نوں روک کے قیمتی جاناں بچان والے لیاقت شہید دا قومی سطح اتے اعتراف۔ وزیراعظم دی سفارش اتے صدر پاکستان نے لیاقت شہید دی ستارہ شجاعت دی منظوری دے دتی۔ شہید دے اہل خانہ اج ستارہ شجاعت وصول کرنگے۔ اہل خانہ نوں مکمل سرکاری پروٹوکول دے نال اسلام آباد روانہ کیتا گیا۔ جنوبی لبنان وچ اسرائیلی فوج تے حملے، ہور 13 افراد شہید، شہیداں دے وچ بچہ، خاتون تے ریسکیو اہلکار وی شامل۔ لبنانی حکام دے مطابق نبیتیہ شہر اتے اسرائیلی حملے وچ دو ریسکیو اہلکاراں سمیت پنج افراد جاں بحق ہوئے، جبکہ جشبیت دے نیڑے حملے دے وچ لبنانی فوجی سمیت چار افراد نشانہ بنے۔ بنت الجبیل وچ بچے تے خاتون سمیت چار شہری جاں بحق ہوئے۔ آسٹریلیا دے خلاف ون ڈے سیریز، قومی ٹیم دا کیمپ جمعے توں لاہور وچ شروع ہووے گا۔ 21 مئی تک شیڈول کیمپ وچ 28 کھڈاری شریک ہونگے۔ نوجوان فاسٹ بولر علی رضا تے عبدالسبحان نوں وی کیمپ وچ بلایا گیا۔ پہلے پہلے T20 وچ پاکستانی ویمنز نے زمبابوے نوں آؤٹ کلاس کر دتا۔ مہمان ٹیم نوں 153 رنز دے وڈے مارجن نال شکست۔ عائشہ ظفر دی تیز ترین سنچری، 47 گینداں اتے 102 رن دی جارحانہ اننگز۔ گل فیروزہ نے 19 گینداں اتے 37 رن بنائے۔ 238 دے تعاقب دے وچ زمبابوے دی ٹیم 84 رناں اتے ڈھیر۔ فلائی جناح دا لاہور توں کوئٹہ فضائی آپریشن شروع کرن دا اعلان۔ اج توں فلائی جناح دی نویں پرواز دا آغاز ہووے گا۔ بدھ، جمعہ تے اتوار نوں پروازاں آپریٹ ہون گیاں۔ فلائی جناح نے اک طرفہ کرایہ 18,000 روپے مقرر کر دتا۔